بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ خبردار بھوانہ دے نال میں تہاڈا بھرا اختر سمیر جوکا تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ بھراؤ، اج پاکستان میرج ہال وچ تحصیل بھوانہ دے جتنے ڈاکٹرز ہن، انہاں دا اکٹھ ہویا۔ اس اکٹھ دا مقصد پچھدے آں بھئی ایہہ ڈاکٹر کس واسطے اکٹھے ہوئے نیں۔ میرے نال اس وقت موجود ہن سینئر ڈاکٹر محمد رحمت اللہ چدھڑ۔ انہاں توں پچھدے آں بھئی اس اکٹھ دا کی مقصد ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل ایہہ ہے کہ اسی جیہڑے سارے ڈاکٹر آں بھوانے دے، مختلف شعبیاں چ اپنے اپنے ایکسپرٹ نیں سارے لوک۔ ایہہ ساریاں اساں اکٹھی اک فورم بنایا، اک اکٹھ بنایا ہے، جیہنوں اسی بھوانہ ڈاکٹرز فورم آہنے آں۔ جی، جی۔ اور ایہناں دا بیسیکلی مقصد ایہہ سی کہ ترے چار مقصد ایہناں دے سی۔ پہلا تاں ایہہ سی کہ اسی سارے آپس وچ لیزان رکھیے، اپنے نال اک دوجے نال رابطہ رکھیے اور سارے اکٹھے مل کے بیٹھیے، جیہڑے ایتھوں دے ایشوز نیں اوہ وی اسی مل کے حل کریے۔ دوئی گل ایہہ سی کہ اسی ایہہ ویکھنا ہے کہ جیہڑیاں اج کل ساڈے علاقے دے وچ سب توں زیادہ بیماریاں نیں، انہاں دے بارے جیہڑی سب توں چنگی ٹریٹمنٹ اج کل ہو رہی ہے دنیا دے وچ، اوہ آپاں تے ڈسکس کیتی جاوے اور اوہ ڈسکس کر کے سارے لوک اوہ جیہڑی سب توں اچھی ٹریٹمنٹ پوری دنیا دے وچ اس وقت رائج ہے، اوہ سارے لوک اس تے عمل کرن اور بہتر توں بہتر جیہڑی علاج ہے اوہ اسی مریضاں تک پہنچائیے۔ تیسری گل، ساڈا ایہہ مقصد ایہہ ہے کہ اسی مہینے دے وچ اک واری کم از کم سارے ڈاکٹر مل کے اک جگہ تے اکٹھے ہو کے اک فری کیمپ لائیے، جیہدے وچ سارے مختلف شعبے دے ڈاکٹر آن گے، الٹراساؤنڈ والے وی آن گے، مختلف فزیشن وی آن گے، سرجن وی آن گے اور آئی دے وی آن گے۔ ایہہ سارے ڈاکٹر آ کے تے اک فری کیمپ لائیے، جیہدے وچ مفت سہولت حاصل ہووے اس علاقے دے لوکاں نوں اور اس علاقے دے لوکاں نوں، تاکہ ایہہ فری سہولت جیہڑی ہے، جیہڑے غریب لوکاں نوں اک معیاری اور اچھی جیہڑی ایہہ علاج ہے، اوہ ساریاں نوں میسر آوے۔ بیسیکلی ایہہ مقصد سارا۔ Thank you. جی بالکل، تساں سینئر ڈاکٹر رحمت اللہ چدھڑ دیاں گلاں سنیاں کہ اس ایسوسی ایشن دا مقصد ایہہ ہے بھئی اسی سارے ڈاکٹر اکٹھے ہوندے آں تے مختلف ایشو تے گلاں کردے آں، جیویں کہ ایہہ ساڈا بھوانہ ہے، ایہدے وچ مختلف بیماریاں جنم لے رہیاں ہن۔ اس واسطے اسی اکٹھے ہوندے آں تے اسی انشاءاللہ ایہہ وی کوشش کرساں بھئی اسی سیمینار وی کریے تے کیمپ وی لائیے۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔